چلی ودی اے جندڑی سنگتاں توں، ہن کرنا منہ یا کنڈ کے۔ محترم وڑائچ صاحب، گوندل صاحب، کہ چلی ودی اے جندڑی سنگتاں توں، ہن کرنا منہ یا کنڈ کے۔ جیہڑا تھڈیوں ای بشر لائی لگ ہووے، اس جھلنی گاٹھ یا ڈنڈ کے۔ نہیں زندگی گالنی صدمیاں وچ، گوندل صاحب، نہیں زندگی گالنی صدمیاں وچ، میں تاں خوشیاں کرساں منڈ کے۔ ایہہ دکھ یاسین دے پیو دے نہیں، اتھے ہر کوئی ویسی ونڈ کے۔ اوہدے ہر فرمان تے ہر واری اساں تابع مثل فرہاد ہو گئے۔ اوہ اپنی کھیڈ اچ شاد رہیا، اساں اپنی کھیڈ اچ شاد ہو گئے۔ جداں سنگت دے پنجرے چ عمروں ڈھلیم، جداں سنگت دے پنجرے چ عمروں ڈھلیم، بد نیتے تاج صیاد ہو گئے۔ انہاں انگل کیتی، پچھے خلقت کھلی آئی، اساں ہوئے ہوئے مردہ باد ہو گئے۔ ہن بھل ونج رسن دی سوچ وی نہیں، اس معاملے ذہن بازاری نہیں۔ جن رکھیا نور نگاہیں دا رکھیا، جیہڑی سٹی اے ذات جتاری نہیں۔ بندے قائم ضمیر دی بھکھ رہی اے، زر مال دا قطعاً پجاری نہیں۔ میرا روز تماشا جگ ویکھے، میں گل آں ڈھول مداری نہیں۔